بھائی ارشد، جس ٹائم چوپالا رڑھیا نا، ہور وی پنڈ رڑھے نیں، بھائی الطاف نوں تے اس گل دا بڑا پتہ اے نا۔ ساڈی ہوش مونجھ اوہ کم پہلوں ہوئے آ۔ بہرحال چلو سنیا چنگا ٹکا کے وے، کیونکہ پھٹ تے نہیں نا بھلدے، تے جنہاں لوکاں دے نقصان ہوئے نیں اوہناں نوں بڑا چیتے وے۔ تے سکول دے وچ اوتھے چوپالے بندے اکٹھے ہوئے ہون۔ تے اوہناں شہر حضرات وی بلائے ہون، وی ساڈے نال کی پیا بندا کجھ۔ گلاں ہوندیاں باندیاں رہیاں۔ تے ایدھروں میاں ہوری وی ٹر گئے وی چلو ہاں چلیے یار، مطلب چوپالیاں نال سانجھ اے۔ تے ساڈے پنڈ ایہہ مثال اے وی ہوراں پنڈاں نال رشتے داری تے چوپالے دی سلام دعا اک برابر۔ تے چوپالے چلنے آں۔ تے چل کے تے کوئی روندیاں نہ روواں دے، نہ راہ نہیں ہو کھلوواں دے۔ اوتھے جس ٹائم گئے نا تے اک بابا سردار پوستی سی، آلے اوہناں دی پوستی، اوہ اٹھ کھلوتا۔ اوہنے آکھیا، جنیو گل انج اے، گاؤن سنے نیں، گاؤن گاوے نیں، کتاباں سنیاں نیں، کتاباں پڑھیاں نیں، تے ساڈے حال ول کوئی ویکھو، ایہہ ساڈے نال کی پیا کوئی بندا اے، ساڈے کوئی اتھرو پونجھو۔ تے اک شاعر سی، اوہدا ناں سی نواب۔ اوہ پتہ نہیں ہن کیہڑے پنڈ دے سن۔ اوہناں آکھیا جی سارا حالات واقعات ویکھ لیا، ہن جان دے تے کوئی اپنی عقل دا گھوڑا بھجان دے تے فیر تہانوں شعر لکھ کے گھلاں دے۔ تے میاں ہوری اٹھ کھلوتے، اوہناں آکھیا وی ایہناں جیہڑے گھلنے نیں اوہ تے ہونے نیں شعر، تے جے آکھو تے میں تہانوں اک دو گل سنانا۔ بندیاں آکھیا سناؤ۔ اوہناں آکھیا وی دریا چنہاں چبھاڑا ہویا اے، دھوڑ چوپالے نتیں تے پیندا اے ہتھیں۔ ول ول کے سٹدا اے ڈھاباں، کی دساں گلیں کتھیں تے ویکھو اکھیں۔ بھونگ بنائے، زیویں ڈھائے، وڑدا جاندا اے کچھیں، ماردا اے لپھیں۔ قصور مندا اگے لوک پئے آکھن، مولا ایہدے کولوں رکھیں تے غضب نہ گھتیں۔ تے دھوڑ چوپالے نتیں ویکھو غضب کیڈے نیں پائے ایس دریائے۔ دھوڑاں کولوں لنگھدا وے گج ودھیری پائے، نت سو ڈھائے۔ ڈگدی دسدی اے نظر نہیں آؤندی، زیویں کدھر نوں جائے پیا کھپائے۔ قصور مندا چوپالے والے وچارے گھیرے دے وچ آئے تے شاید بچائے۔ ڈھا کے کھوہ تے کھوہ پائیاں سو، اے برد ہوئیاں دریائیں، اے کابل جائیں۔ ایسا چوپالے دا سی ناگی ناواں کریا سی زیویں نائیں، پھریاں میں تھائیں۔ سوہنے رکھ لوک سکھ وسدے، اج تھاں بہنے نوں نائیں، ٹھنڈیاں سن چھائیں۔ قصور مندا جا ذاتاں والیو، دھر سرے تے باہیں تے ماردے نیں ڈھائیں۔ اگے فیر چوتھی گل سنائی، آکھیا وی مرلے تے سارے رڑھ گئے نیں چنگے، مرلے سارے رڑھ گئے نیں چنگے، پچھے زیویں ہے پلائی دب تے کاہی۔ پانی باجھوں میرے اتے مشکل ہوندی اے واہی تے میریا بھائی۔ اے واہ واہ کے روڑاں اندر کریے جے بیائی، کی کرے کمائی؟ قصور مندا دس بندہ ایتھے ہن ٹبے پیا کرائی تے کتھوں کھائی؟ اوہ نواب صاحب سن جیہڑے، اوہناں آکھیا وی ایہہ تے گل تہاڈے کول بن گئی اے ساری جیہڑی ہے سی، اساں ہن ایتھے کی کرنا اے؟ تے چلو ہوکے دی واری اسیں وی آئے آں تے لا جانے آں۔ ہور شعر تے جیہڑے بننے سن اوہ گئے نیں بن۔